کہ الحمدللہ ثم الحمدللہ ہمیشہ دی طرح ساڑی اس مسجد دے اندر قرآن پاک مکمل ہویا ہے. ساتھیاں نے یعنی سنیا ہے اور میں سنایا ہے، عورتوں نے سنیا ہے، چھوٹی چھوٹی بچیاں آئیاں، بچے آئے، سارے مبارک دے حقدار نے. تے بہرحال قرآن پاک دی عظمت، قرآن پاک دا رفعت مقام و مرتبہ، یہ تو کوئی بھی انسان ایسا نہیں کہ جنہوں علم نہ ہوئے کہ قرآن پاک دی عظمت بہت زیادہ ہے. میں بلکہ پہلا جمعہ یعنی رمضان المبارک دا مکمل تفصیل دے نال قرآن پاک دی عظمت دے حوالے دے نال یعنی پڑھایا سی. مقصد یہ سی کہ تاکہ لوگ ذوق شوق دے نال نماز تراویح دا اہتمام کرن، قرآن سنن، قرآن دی تلاوت کرن، کیونکہ رمضان اور قرآن انہاں دونوں چیزاں دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے. بہرحال یہ رمضان اپنی آخری مراحل دے اندر ہے. اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ہے کہ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اے ایمان والےو، ایمان دا دعویٰ کرنے والو کہ اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ. رمضان المبارک دا مہینہ ہے، اگر اسے سارے مل کے چاہیے کہ اسی پورے ملک پاکستان دے اندر اسلامی قانون نافذ ہو جائے تو اسی یا ضلع خانیوال دے اندر یا تحصیل چہانیاں دے اندر یا اسی اپنے پنڈ دے اندر اسلامی قانون نافذ کرنا چاہیے کہ پر اسی اسلام دا قانون نافذ کر سکتے نہیں. ساڑھے اندر اتنی استطاعت، طاقت اور ہمت نہیں کہ اسی اپنے اس پنڈ دے اندر، اس گاؤں دے اندر یعنی اسلام یعنی نافذ کر سکیے. تے یا ساڑھے اندر اتنی طاقت ہوئے کہ جڑی ساڑھے گھر دی چار دیواری ہے کہ اسی اپنے گھر دی چار دیواری دے اندر اسلامی قانون نافذ کر سکیے. تے اکثر و بیشتر لوگ اس چیز دے اندر فیل ہو جان گے کہ چار دیواری دے اندر اپنے گھر دے اندر بھی اسلام دا قانون نافذ کر سکتے نہیں. تے آخر دے اندر انسان جس چیز دی سب نالوں زیادہ طاقت رکھدا ہے، ہمت رکھدا ہے کہ انسان دا جڑا پورے دا پورا وجود ہے یعنی سر تو لے کے پیراں تک انسان دے ہاتھ نے. انسان نو اللہ پاک نے چلن واسطے پیر عطا کیتے، بولن واسطے اللہ پاک نے زبان عطا کیتی. ایک عقل و سیرت دا ایک خزانہ، ایک کمپیوٹر اللہ پاک نے ساڈے جسم دے اندر فٹ کر چھڑیا ہے. یہ پورے دا پورا 5-6 فٹ دا جڑا ساڈا وجود ہے، اسی اینو بالکل مکمل طور تے یہ اندر اسی قانون اسلام دا نافذ کر سکنے ہیں اپنی طاقت کے مطابق. اپنے وجود نال جنہ چیزاں دا تعلق ہے کہ ہاتھ یعنی یہ ساڑھے اسلام دے متعلق اٹھن، ساڑھے جڑا پیر ہے، ساڑھے جسم دا ایک ایک انگ اور ایک ایک لو. تے آؤ نا پھر دوستو ساتھیو، میں تواڈے سامنے 4-5 باتاں بیان کر کے کہ انہاں 5 چیزاں دے اوپر اگر آج اسی عمل کر لئیے تو ساڑھا پورے دا پورا جڑا وجود ہے اسلام دے اندر داخل ہو جاتا ہے. وہ 5 چیزاں کیڑیاں نے؟ پہلے نمبر تے یہ ہے کہ اللہ پاک فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، کہ پہلے نمبر تے اللہ تو علاوہ کسی غیر اللہ دی پوجا نہیں کرنی. یعنی عقیدہ یعنی یہ بنانا ہے عقیدہ توحید کہ خالصتاً صرف اگر یعنی عبادت لائق ہے تو صرف رب العالمین دی ذات ہے. کہ اگر بیٹے عطا کرے، اگر بیٹیاں عطا کرے، اگر کچھ بھی نہ عطا کرے پھر بھی اختیار کیدا ہے. یہ اندر عورت کا قصور نہیں بلکہ فیصلہ رب العالمین ہے کہ اللہ جو چاہے انسان اس چیز کے اوپر اپنا یقین اور اپنا ایمان بنا لے. کہ دوسرے نمبر تے کہ انسان دا جڑا دل ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ انسان اپنے جڑا دل ہے اپنے دل دی طہارت کر لے. طہارت تو دل دی طہارت تو کی مراد ہے؟ انسان اپنے دل نو پاکیزہ کر لے. کہ کسی مسلمان دے بارے رمضان المبارک دا مہینہ ہے، اج اسی عہد کرنا ہے، اللہ دے نال وعدہ کرنا ہے کہ اج تو بعد اسی اپنے کسی مسلمان بھائی دے بارے دل دے اندر بغض نہیں رکھاں گے. اج تو بعد رمضان المبارک دا مہینہ جاری اور ساری ہے، آخری مراحل دے اندر ہے. اساں اپنا اس دل نو پاک کرنا ہے، جھوٹ تو پاک کرنا ہے،
غیبت تو پاک کرنا ہے، چغلخوری ان ساری چیزاں تو پاک کرنا ہے۔ دوسرے نمبر تے جدوں اسی اپنے دل دی پاکیزگی کران گے، اپنے دل نو طہارت والی سیر تے لے کے جاواں گے، سارے ساریاں دے واسطے کامیابیاں اور کامرانیاں نے۔ تیسرے نمبر تے جڑا اس انسان دا لباس ہے مکمل اسلامی طریقے کے مطابق ہوئے، انسان دا جسم دا ایک ایک وال، یہ جڑے انسان دا چہرہ ہے، داڑھی مبارک، انسان دے جڑے وال نے، تے اکثر یعنی بات یہ ہے کہ بڑے ہی علمی ہے۔ سارے ملک پاکستان دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑے مرد نے، مرداں نو چاہیے کہ داڑھی نہ کٹان، تے عورتاں نو چاہیے کہ وہ سر دے وال نہ کٹان۔ تے دونوں چیزاں متضاد نے کہ یعنی عورتاں سر دے وال کٹانوں نہیں ہٹ دیاں، اور جڑے مرد نے داڑھی دے وال مڈان واسطے، اور اسلامی یعنی لباس والی لباس تقوی ذالک خیر کہ جدوں اسی تقوی والا لباس پانا ہے، تے بعض عورتیں ایسیاں وے نے کہ جڑے اپنے آئی برو یعنی خوبصورتی واسطے جیڑا اللہ نے حسن دیتا ہے، جیڑی اللہ نے روحانیت دا انسان اور عورت نو حسن عطا کیتا ہے، او اللہ دے رسول دی نافرمانی کر کے اپنے آئی برو بنائے، اپنے چہرے دے وال کٹوائے، داڑھی منائے، او دے اندر خوبصورتی نہیں ہو سکتی۔ خوبصورتی وہی ہے کہ جڑی اسلام نے اور اللہ پاک نے یعنی انسان کو عطا کی دی ہے۔ آؤ نا پھر دوستو ساتھیو، یہ تین چیزاں نے، تے پنجویں نمبر تے اللہ پاک فرماندے نے اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو کہ مشرک نہ بنو، وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ کہ اللہ پاک فرماندے نے انما المشرکون نجس، اجڑا مشرک ہے پلید ناپاک ہے، وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ تے اللہ پاک نے اس مشرک بندے دے اوتے اپنی جنت نو حرام کر چھڑیا ہے۔ اس واسطے دوستو ساتھیو، مرد آئے نے، نوجوان آئے ہو، عورت آئیاں نے، رمضان دا مہینہ ہوئے یا غیر رمضان دا مہینہ ہوئے، نماز دی پابندی کرنی ہے کہ جڑا رب العالمین رمضان دے اندر ہے، بعد وچ بھی وہی رب العالمین ہے۔ یہ چار چیزاں نے، تے آخری جڑی چیز ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آخری نمبر تے تقوی ہے کہ جیڑا آدمی تقوی اختیار کردا ہے، قرآن پاک شروع ہویا ہے، تسی شروع دے اندر سنیا ہے، بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ الف لام میم کہ اللہ بہتر جانتا ہے، اللہ عالم بمرادی، ذالک الکتاب لا ریب فیہ، اس کتاب دے اندر، اس قرآن پاک دے اندر کسی قسم دا کوئی شک نہیں۔ تے اللہ پاک فرماندے نے کہ جس قلب اطہر دے اوپر اے پوری دی پوری کتاب نازل ہوئی، او دی پوری 63 سالہ زندگی گناہاں تو بے عیب، گناہاں تو منزہ، گناہاں تو طاہر مطہر، کائنات دے اندر اگر کوئی ذات ہے تو صرف میرے محمد دی ذات ہے۔ کیا چھوڑو صلی اللہ جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار ہے، اونچی درود پڑھو صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک فرماندے نے اس کتاب دے اندر، اس قرآن پاک دے اندر کسی قسم دا کوئی شک نہیں، ھدی للمتقین کہ جڑے تقوی والے لوگ نے، انہاں لوگاں واسطے اللہ پاک نے اس قرآن پاک دے اندر ہدایت رکھ چھڑی ہے۔ بہرحال لوگوں جڑے بات میں کرنا چاہنا، پہلے نمبر تے عقیدہ توحید ہے، تے دوسرے نمبر تے اپنے دل دی طہارت ہے، اپنے دل نو پاک کرنا ہے، تے تیسرے نمبر تے جڑا انسان دا لباس ہے اپنی بناوٹ اسلام دے مطابق بنانی ہے، تے چوتھے نمبر تے نماز نو قائم کرنا ہے، تے پنجویں نمبر تے تقوی اختیار کرنا ہے،
جڑا بندہ تقوی اختیار کر لیندا ہے اللہ پاک اس بندے دے اوپر راضی ہو جاندے نے سبحان اللہ آخری ایت سن لیا جت میں اپنی بات مکاواں اللہ پاک فرماندے نے وساریو میں جمعے دے اندر اس ایت نو پڑھیا ہے وساریو الی مغفرۃ من ربکم رمضان المبارک دا مہینہ ہے تاک راتاں گزردیاں نے پیاں اللہ پاک فرماندے نے دوڑ لگا دیو جلدی کر لیو اپنے اللہ دے کولوں آ کے اپنے گناہاں دی معافی منگ لو مراد کی ہے تے کہ تقوی اختیار کر لو خوف خدا ہے اللہ دے کولوں ڈرنا ہے تقوی اختیار کرنا ہے متقی بن جاؤ اللہ پاک فرماندے نے کہ جدوں تسی میرے کولوں ڈر جاؤ گے آ کے اپنے گناہاں دی معافی منگ لو گے وجنۃ ارضها السماوات والارض اللہ پاک فرماندے نے میں رب تانوں اتنی چوڑی جنت عطا کر دیاں گا جتنا چوڑا زمین تے آسمان ہے تے محدثین نے لکھیا ہے کہ زمین تے آسمان دی چوڑائی مل کے جنت دی چوڑائی دا مقابلہ جنت دی چوڑائی دا مقابلہ نہیں کر سکدے تے آج جڑی جنت اللہ نے کنا لوگاں واسطے بنائی ہے وہ عدت للمتقین جڑے لوگ متقی تقوی والے اپنے اللہ دے کولوں ڈرن والے اللہ پاک دے کولوں دعا ہے اللہ پاک سانو سب نو پورے دا پورا اسلام دے اندر داخل فرمائے سانو نیک بنائے صالح بنائے قرآن پاک مکمل ہویا ہے میں دعا کرنا کہ جنہاں ساتھیاں نے قرآن سنیا ہے سارے یعنی ذوق شوق دے نال رمضان المبارک دے پورے مہینے دے اندر آئے اللہ پاک سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے وما توفیق الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین والعاقبۃ للمتقین اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلى آل محمد كما باركت على ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره یا رب العالمین ساڈے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ تیرے بندے آئے تیریاں بندیاں آئیاں اللہ جنہاں دے والدین یا والدہ آئی اسپیشل اپنے بچے دا قرآن پاک دی تکمیل دے اوپر اللہ جنہاں دے والدین زندہ نے اللہ صحت اور ایمان والی زندگی عطا فرما اللہ جنہاں دے والدین فوت ہو چکے میں ہمیشہ ہی دعا کرنا کہ اللہ انہاں نوں جنت الفردوس دے اعلی مقام نصیب فرما اللہ تیرے بندے تیرے بندیاں پورا رمضان المبارک انہاں نے قرآن سنیا ہے اللہ میرا سنانا سارے دوستاں دا سننا میریاں ماواں بہناں دا سننا چھوٹیاں چھوٹیاں بچیاں قرآن پاک پڑھ کے سندیاں سن کہ قاری صاحب کتھوں پڑھدے نے پے اللہ سب دا ایک قرآن پاک سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ ساڑی اس مسجد نو آباد و شاد فرما اس مسجد دیاں رونقاں نو پالا فرما جڑے اس مسجد نو آباد کرنے والے مسجد دا خیال رکھنے والے اللہ تو سب نو کراں دے اندر رزق دیاں فراوانی عطا فرما ساڑی اس جماعت دے جڑے کوئی بزرگ بیمار نے نہیں آ سکے یا جڑے تھے موجود نے بیمار نے میں نام نہیں لینا چاہتا کہ جڑے بیمار نے بیماروں سے عطا فرما شفائے کاملہ عاجلہ عطا فرما مکمل طور پہ صحت عطا فرما اللہ ساڈا سینہ ساڈا دل سارے اس جماعت واسطے مسجد واسطے تمام مسلمانوں واسطے صاف ہو جائے اسی اپنے دلانوں پاک کر لئیے آپس دے اندر اتفاق اتحاد والی زندگی گزارنے دی توفیق عطا فرما اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین